پتہ لگے میری بہن آ رہی ہے ادھر کام تے نہ جایا کر ادھر چھٹی کر لیا کر ساری زندگی کام ہی کیتے نے تے ساری زندگی اگے بھی کرنے نے جدو پتہ لگے ویاڑی چوک آ گئی ہے اپنی بائیک جا کے موٹر سائیکل جا کے اللہ نے گڈی دیتی ہے تے لجا کے انہوں بٹھا کے لے آیا کر تے جننے دن خوشی نہ روے رہن دیا کر تے جدو جان لگے اپنی موٹر سائیکل دے بٹھا کے چھڑ کے آیا کر ٹکٹ اپنی جیب جو لے کے دے کے آیا کر ہو سکتا کیڑی ملاقات آخری ہو جائے ہو سکتا بہن نال کیڑی ملاقات آخری ہو جائے ٹکٹ لے کے دے کے آیا کر تے جنی دیر گڈی کھڑی رہے کول کھڑا ہو نہ بیٹھ کے سیٹ تے گلاں کردا رہیا کر تے جدوں ٹرن لگے 1000 دا نوٹ کڈ کے ہاتھ پڑا دیا کر تے پوچھ لیا کر میری بہنیں دوبارہ آن دیاں اڑیکاں کدوں رکھاؤ میری بہنیں دوبارہ اپنے بھرا نوں ملن واسطے کدوں آئیں گی میری بہنیں دوبارہ اپنے بھتیجیاں نوں ملن واسطے کدوں آئیں گی میری بہنیں دوبارہ آن دیاں اڑیکاں کدوں رکھاؤ اللہ جاندا ہے ادھروں گڈی ٹرنی ہے بہن نے دعا والے ہاتھ اٹھا لینے نے اللہ میرے بھرا نوں کسے دا محتاج نہ کری اللہ میرے بھرا نوں انہاں دیویں ایدے کول مکے نہ ہو اللہ جاندا ہے بہن نے تینوں کی دینا ہے سارے راہ دعاواں دندی جائے گی الف ایک یاری سچے رب والی باقی یاریاں سب خواریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڑاریاں ماریاں نے تے جنہیں اللہ دا در بلا دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے عطاولا مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے تے یہ یاد کر لمیاں منزلانوں تے جتھے جا کے پھر نہیں آونا ہے جس مال تے حسن تے ناز کرنے چند روز دائے براونا ہے تے تیرا مال وانڈ لینا وارساں نے تیرے ماسنو کیڑیاں کھامنا ہے عطاولا مدنی تھوئی خرچ بنا چلیے پچھو کسے نہیں خرچ پچامنا ہے اللہ سونے آئے تھے جنہیں بیٹھے نے بچے بوڑے نوجوان میری ماما بہنہ بھی سننا ہی ہوں اللہ سب دانا اپنے دربار دے اندر قبول و منظور فرما اللہ ایک اور ذرا دعا رال کے کر لئیے ایسی اجتماع دے اندر اللہ جتنے بے اولاد آئے نے انہوں نے نیک سالے نورینہ اولاد تا فرما اور مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری ماں میں عالم مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا اے وسوہا دے چرے والے ملے دیاں ظلفہ والے مازاق دے کاجن والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے داہا دی شان والے حامل دے کن والے یاسین والقرآن الحکیم دے تاج والیاں ایک عملی والے سونے محبوبہ فرمایا جی رب جلیل حکم کیے آؤ مسلمانوں میں نبی پاک علیہ السلام دی عظمت بیان کرانگا تے سیرت وچوں کچھ اپنی صلاح دیاں کچھ تہاڈی صلاح دیاں بیان کرانگا اللہ جاندا ہے بڑیاں پلے بنن والیاں گلاں نے میرے رب کریم نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک دا قرآن کہہ رہا ہے کہ میں اپنے پیغمبر نو رؤوف بنایا اپنے پیغمبر نو رحیم بنایا اللہ جاندا ذرا سنیا جے دھیان نال میرے نبی ہونے میرے مرشد ہونے میرے ہادی ہونے میرے رہبر ہونے اللہ جاندا ہے جننے بھی نبی اس دنیا تے آئے تے انہاں دعا کیتی اللہ سانو قیامت والے دن اپنے پیغمبر دا آخری نبی دا امتی بنا کے کھڑیاں کری نبی نہ بنائی اللہ جاندا ہے ملتانیوں ضلع ملتان دے اندر رہنے والوں میرے ویروں گردہ گرد آنے والوں اسی منگیا بھی نہیں بغیر منگن تو دا امتی بنا دیتا ہے
میں اکثر کہنا ہونا ہے اگر اسی اللہ دی اس نعمت تے ساری زندگی سجدے پہ رہیے تے پھر بھی حق پورا نہیں ہوندا اللہ دنیا تے کنے لوگ نے اللہ جاندا ہے جنہاں دیاں شکلاں بھی سونیاں نے جنہاں دے رنگ بھی چٹے نے ہاتھ پیر بھی سونے نے پیسے بھی بڑے نے انہاں کول گڈیاں بھی نے بلادے بھی نے کوٹھیاں بھی نے گھر بھی بڑے سونے نے رہن واسطے لیکن انہاں کول ایمان نہیں نبی پاک علیہ السلام دا دتا دین نہیں اللہ پاک دا کلمہ نہیں نبی پاک علیہ السلام دا مذہب اسلام نہیں دین نہیں تے انہاں دا دنیا دے اوتے پیسہ کس کم دا اے سارا کچھ بیکار ہے دنیا دے اوتے سب تو پہلے نمبر تے عظمت والی چیز ایمان ہے عظمت والی چیز دین ہے میں اپنے بزرگاں نوں کہاں گا اپنے نوجواناں نوں کہاں گا میرے ویرو کدی بھی دین دا سودا نہ کریا جے اس دنیا دی خاطر دنیا مک جانی ہے گڈیاں مک جانیاں نے بلادے مک جانے نے اے سارا کچھ ختم ہو جانا ہے ایک وقت آنا سارا کچھ مک جانا ہے تیرے نال دین جانا ہے مذہب اسلام جانا ہے تے نبی دی محبت جانی ہے میرے بزرگوں نوجوانوں میرے ویرو بچیوں سن لو ذرا دھیان نال میری ماں بہنوں تسی ذرا دھیان نہ سن لو دین نہ جان دیا جے دنیا جان دی تے جائے مال جاندا ہے تے جائے سارا کچھ جاندا ہے تے جائے پر دنیا نہ جان دیا جے ذرا سنیا جے دھیان نال میرے نبیوں نے میرے مرشدوں نے حضرت آدم علیہ السلام تو لے کے ہر پیغمبر نے حضرت عیسیٰ علیہ السلام تک میرے پیغمبر دی شان بیان کی تھی میرے محبوب دی رسالت بیان کی تھی اللہ جاندا ہے میں سارے نبیاں کولوں پوچھاں گا تے بہت سارا وقت درکار ہے اللہ نے پھر کدی چاہیا تے آواں گے انشاءاللہ پھر تفصیل نہ گلاں کریں گے اج ذرا میں سبق والیاں باتاں رکھنیاں نے تواڈے سامنے ذرا سنیا جے دھیان نال حضرت عیسیٰ پیغمبر کولوں اسی سوال کرنے ہاں میں پوچھ رہا ہاں حضرت عیسیٰ پیغمبر کولوں حضرت عیسیٰ جی ساڈے نبی دی ذرا عظمت بیان کرو ساڈے نبی پاک دی شان بیان کرو ساڈے محبوب دی ذرا عظمت بیان کرو حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نوں مخاطب ہو کے کہندے نے میری قوم والےو میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک رسول آئے گا میرے تو بعد ایک ہادی آئے گا میرے تو بعد ایک رہبر آئے گا جدا نا اللہ نے احمد رکھ دیتا ہے تے اللہ نے اس نبی نو سارے نبیاں دا سردار بنا دیتا ہے اس پیغمبر نو اللہ نے سارے نبیاں دا سردار تے امام بنا لیتا ہے تے اس نبی دا نا اللہ نے احمد رکھ دیتا ہے ملتان دے رہنے والوں زندہ دلانے ملتان میرے نبی پاک علیہ السلام تو پہلا حضرت عیسیٰ پیغمبر 571 سال پہلا زندہ آسمانہ دی طرف اٹھائے گئے یعنی پونے 6 صدیاں حضرت عیسیٰ پیغمبر پہلا اٹھائے گئے آسمانہ دی طرف تے نبی پاک علیہ السلام پونے 6 صدیاں میرے نبی پاک علیہ السلام بادشاہ نے حضرت عیسیٰ تو درمیان کوئی نبی نہیں آیا درمیان کوئی رسول نہیں آیا درمیان کوئی ہادی نہیں آیا درمیان کوئی اللہ دا بھیجا رسول نہیں آیا پونے 6 صدیاں پہلا حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نو مخاطب ہو کے میرے تے تواڈے نبی دا تعارف کرا رہے نے اللہ نو اینا پسند آیا اللہ نو اینا پسند آیا اللہ پاک نو اینا پسند آیا میرے اللہ نے قرآن دا حصہ بنا دیتا ہے اللہ نے قرآن دا حصہ بنا دیتا ہے آؤ حضرت عیسیٰ دی زبان ہے میرے نبی پاک علیہ السلام دی شان ہے تے اللہ دا قرآن ہے میرے نبی دی شان تے حضرت عیسیٰ دی زبانوں تے اللہ دا قرآن بنیا بے نیاز نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ اللہ پاک دا قرآن کہندا ہے حضرت عیسیٰ پیغمبر اپنی قوم نو دس رہے نے تعارف میرے نبی دا تے کہہ رہے نے میرے تو بعد احمد آئے گا محمد نام ہی بڑا سونا ہے محمد نام ہی میرے نبی دا ذاتی نام ہے احمد نام ہی میرے نبی دا ذاتی ہے ایتھے جنے وی بے اولاد آئے نے اپنے ویراں تے اپنے نوجواناں تے اپنی ماواں بہناں نو ایک نسخہ دس کے جان لگا ایسی اجتماع دے اندر کوئی میرا ویر بے اولاد آیا ہے یا ایسا کوئی نوجوان بیٹھا ہوئے جنوں اللہ نے بیٹیاں دتیاں نے
اللہ نے بیٹا کوئی نہیں دیتا ایتھے بہ کے نیت کرے اللہ سونے تیرے خزانے کمی کوئی نہیں دعا کر اللہ سونے تیرے خزانے بھرے پینے اللہ سونے مینوں نیک پتر دے خدا نام ہے محمد رکھاں گا آسمانہ تو آ جائیں گے میرے بندے تیرے نصیبہ پتر تے میں لکھے کوئی نہیں سی پر تو نیت ایڈی اچھی کر لیں جا تینوں میں نیک پتر ہی دے دینا ہے ملتان شہر دے رہنے والوں میرے ویروں ملتانیوں میں ایویں گل نہیں کیتے آدھرہ میں دسن لگائے ہر بات دی دلیل دیندار دیئے میں ایویں نہیں کیا کہنا جنہ نیت کردہ ہے نام محمد دی اللہ نو ضرور پتر دیندہ ہے سنیا جدرہ تیان نالو ضلع بہاول نگر دے قریب منڈی صادق گانجے اوتھے میری ایک تایاداد پہن رہندی ہے منچنا بعد دے قریب منڈی صادق گانج دے اندر میری تایاداد ایک پہن رہندی ہے اللہ نے انہوں 6 تیاں دیتیاں نے وہ دے کول 6 بیٹیاں نے انہوں نے دسیا تسی نیت کرو کہ اللہ کا پتر دوے تینا محمد رکھاں گے اللہ پاک نے انہوں نے 7واں پتر دے دیتا ہے نیت کرن تو بعد اللہ نے پتر دیتا آؤ مسلمانوں اللہ پاک نو نام محمد نہ بڑی محبت ہے میرے نبی دا نام ہے تے اللہ محبت نہ کرے یہ کیویں ہو سکتا ہے جنگ دے اندر میری بہن نے نا میرا بیان سنیا تے جڑے ویلے 14 نومبر نو میں اوتھے بیان کر کے آیا تے بیٹھ کے اندر بیٹھا تے انہاں دے والد صاحب نے مینوں دسی گل کہ انہاں نے تہاڈا بیان سنیا تے 2 تیاں اللہ نے دتیاں جڑے ویلے انہاں نیت کیتی اس نیت کرن تو بعد اللہ نے تیسرا پتر دے دیتا ہے میرے بزرگوں نوجوانوں میرے ویروں اللہ دے خزانے پرے پہنے اللہ کو منگیا کرو اللہ جان دا میاں چنو دے اندر میرے ایک دوست رہندے نے تے جڑے ویلے ذرا سنیا جے دھیان نال اے چند دن پہلا تقریباً مہینہ 1.5 مہینہ ہویا ہے گا تے اقبال نگر کسوال تے میاں چنو دے درمیان ایک چھوٹا جہا اڈا اقبال نگر آندا ہے کئی دوستاں ویکھیا ہوئے گا میرا اوتھے درسی تے سنن واسطے آئے تے مینوں کہن لگے مدنی صاحب میرے گھر خوشی آون والی ہے میرے گھر بچہ یا بچی دی ولادت ہون والی ہے تے 2 تیاں میرے کول پہلے ہی نہیں حافظ جی دعا کرے آج اللہ مینوں نے ایک پتر دوے میں قرآن دا قاری بناواں گا اللہ دے دین دا عالم بناواں گا میں تواڈے طرح دا مولوی بنانا چاہنا ہوں میں تواڈے طرح عالم دین بنانا چاہنا ہوں میں کیا میں ضرور دعا کراں گا اللہ نے رحمتاں کرنیاں نے تے تھوڑا جہا سائڈ تے لے جا کے بندیاں تو پرن جا کے کہنے لگے حافظ صاحب الٹرا ساؤنڈ والے نے بیٹی دسی ہے نرساں نے ڈاکٹر نے بیٹی دسی ہے میں کیا میرے ویر پریشان نہ ہو ایتھے کھڑا ہو کے نیت کر اللہ میرے پتر دیتے دا نام محمد رکھاں گا 4 دنوں تو بعد اللہ نے پتر دے دیتا ہے میرے بزرگوں نوجوانوں ذرا دھیان نہ سن لو جڑے بندے کول بیٹے نہیں ایتھے نیت کرے اللہ مینوں پتر دے میں نام محمد رکھاں گا آسماناں تو مالک مہربان ہو جائے گا رحمتاں کر دے گا آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں تیاں تے پتراں دے خزانے اللہ دے کول نے اللہ پاک دا قرآن کہندا وے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير اللہ پاک دا قرآن کہندا ہے زمیناں تے آسماناں دا بادشاہ اللہ ہے جنوں چاہے پتر دے دے جنوں چاہے تیاں دے دے جنوں چاہے تیاں پتر دے کے واپس لے لوے اچھی بولو کدیاں مرضیاں نے یہ اللہ دیاں مرضی نے اچھی بولو کدیاں مرضیاں نے اللہ دیاں مرضیاں نے کیونکہ تیاں دے وے پت دے وے رب دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پت یارو موتی انمول نے اے سارے اختیار میرے اللہ کول نے ذرا لفظ اللہ نہ لو اللہ راضی ہو جائے یہ سارے اختیار میرے اللہ کول نے کتے گزر مطابق وے بہت مشکل کتے اگے وردانو دے جانا ہے کتے نہ دے میں تے چاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہنڈانو دے جانا ہے کتے پتر دے مونو کوئی ترس دائے تو بیٹیاں بیٹیاں چاہ دینا ہے کتے تیاں دا کوئی چاہ رکھ داؤ تو منڈیاں دے میڑ پا دینا ہے کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے مین برسا دینا ہے انہوں کون پوچھے تو کی کرنا ایتے مردیاں رب غفار دیاں در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کچی وڈے پکی وڈے تی دوے پتر دوے دویں نعمتاں دے کے واپس لے لوے کچھ بھی نہ دے بے اولاد ہی لے جائے کدیاں مردیاں نے اچھی بولو
یہ اللہ دیاں مرضیاں نے کیونکہ زمینہ تے آسمانہ دا بادشاہ نے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے نبی پاک علیہ السلام دی محبت لے کے بیٹھنے والوں حضرت عیسیٰ پیغمبر خوشخبری دے رہنے تے جڑیاں میں تک قرآن دیاں پڑھیاں نے فیصلہ آباد سٹیانہ بنگلہ دے بابا جی محمد علی سمسام نے انہاں ایتاں دا ترجمہ کیتا بڑے پیار نال آدھے نے کاف کن دیاں منزلہ ہجے پہلیاں سر اجے آواز نہیں آئی کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سر جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دے ادوں اجے کوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے جی دی پہلیاں کتاباں میں پیش گوئی ہوئی سی ایک واری ذرا پیار نال درود پاک پڑھو صلی اللہ یہ جنی مزہ نہیں آیا سارے پڑھو اللہ راضی ہو جائے صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ مسلمانوں میں قرآن پاک دا دوجا مقام پڑھ لگائے 11واں پارہ سورہ توبہ 127 128 129 نمبر ہے اللہ پاک دا قرآن ہے میرے نبی پاک دی شان ہے بے نیال نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا مَا أُنزِلَ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُمْ مِنْ أَحَدٍ ثُمَّ صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توکلت وهو رب العرش العظیم ترجمہ کر لیے ذائقہ تھوڑا چینج کر لی ترجمہ کر لئیے انہیں ایتاں دا ترجمہ اللہ جاندہ ہے کسی حل نے دل نے بڑے پیار نہ کیتا ہے آندے نے محمد جو رو کر دعا مانگتے تھے محمد جو رو کر دعا مانگتے تھے نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے محمد جو رو کر دعا مانگتے تھے نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے کرم کر دے مولا رحم کر دے مولا کرم کر دے مولا تو امت پہ میری کرم کر دے مولا تو امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے تھے محمد جو رو کر دعا مانگتے تھے نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں میرے نبی کون نے میرے مرشد کون نے اگر میں گلاں کراں نبی دے چہرے دیاں نبی پاک دے ہتھاں دیاں پیراں دیاں بلیاں دیاں اکھاں دیاں نبی پاک دے جسم دیاں گلاں کراں اللہ جاندا ایڈا سونا میرے نبی دا چہرہ عبداللہ بن سلام یہودیاں دے بہت بڑے رائٹر نے مصنف نے عالم دین نے تے نبی پاک نہ مناظرہ کرنے آئے صحیح البخاری پڑھیا جڑے میرے چل دیا مسجد نبی دے اندر آئے نے دیان کہ میرے نبی دا چہرہ ویکھیا تے چہرہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے واپس چلے گئے تے یہودیاں نے پوچھا عبداللہ بن سلام کوئی گل نہیں کیتی کوئی سوال نہیں پوچھا تے بغیر نہ کوئی گل کرن تو چہرہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان کیوں ہو گیا حضرت عبداللہ بن سلام فرماندے نے پوچھن والے ہو زیادہ گلاں دا مینوں نہیں پتا پر میں انی گل ضرور جاندا ہاں جدوں میں آخری پیغمبر دا چہرہ ویکھیا مسلماناں دے نبی دا چہرہ ویکھیا میرے دل نے گواہی دتی ایڈا سونا چہرہ کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا
اچھی بولو ایڈا سونا چہرہ کسے جھوٹے بندے دا یار نبی دی شان بیان کر رہا ذرا ٹھنڈ پہ جائے عرش تے اللہ راضی ہو جائے اللہ جاندا ہے ایڈا سونا چہرہ کسے جھوٹے بندے دا ہو سکدا واہ بلیاں نے میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں واہ بلیاں نے میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں آقا بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا اس صورت نو میں جہان آکھاں کہ جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بڑھیا صلی اللہ اجے ٹھنڈ نہیں پئی صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دینا نہ جان محبت کرنے والوں آؤ ہن سیرت مصطفیٰ بھی سنو ذرا تیان نال فتح حوازن تو میرے نبی پاک واپس آنے البدایہ و نہایہ دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے پہنے بہقی شریف دے اندر حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے تے میرے نبی پاک مسجد نبی چ بیٹھے ہوئے نے تے فتح حوازن دے جڑے قیدی نے ایک سائڈ تے انہاں نو قید کیتا ہے تے مسجد نبی دے اندر میرے مصطفیٰ بیٹھے ہوئے نے تے گل لائیے مسجد دی تے ذرا دعائی کر لو مل کے اللہ سونیا جننے آئے نے ساڈے کول پیسے نہیں ساڈے کول مال نہیں ساڈے کول زر نہیں اللہ سی تیرے نبی دی پاک مسجد ویکھنا چاہنے ہو اللہ انہاں چہریاں چوں جنہاں ویکھیے انہاں نوں دوبارہ لے جاؤ تے جنہاں ایک وار بھی نہیں ویکھی ایسے سالی حاضریاں نصیب فرما مینوں مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ یاد آئے جیڑی مسجد میرے پیغمبر دے او دی ریس کی طاقت امبر دے اللہ خون من جی کر دا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں میں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں ماں معشوقاں دے پیڈاں گاواں بکریاں مدینے دیاں اج رل کے ذرا دعا تو کرو کیونکہ قرآن تے حدیث دی محفل بچیاں نے ماشاءاللہ ناظرہ مکمل کیتا ہے نا ماشاءاللہ تیمہ سپارہ حفظ کیتا ہے بچہ حمزہ سعید احمد سعید بچہ فہد سعید تے جوید سعید سعد جوید تے فہد جوید تے ماشاءاللہ انہاں تیناں بچیاں نے قرآن پاک دا سپارہ حفظ کیتا ہے اللہ سونیا ایک کتھے بیٹھنے بچے اللہ سونیا دعا کریے نا ذرا اللہ سونیا تیرے خزانے چ کمی کوئی نہیں اچھا جی کھڑے ہو ذرا میں ذرا دعا کرنا نا نام لے کے تہاڈا تیرا کی نام ہے سعد جوید محمد احمد سعید تیرا نام کی فہد بیجو اللہ سونیا جنہاں بچیاں نے تیواں سپارہ حفظ کیتا ہے بڑی مشکل نال پہلے جڑے سپارے نے نا تیواں چھوٹیاں صورتاں تے بعد دے اندر بڑیاں ہے جدوں بچہ حفظ کردا ہے نا تے انہوں بڑی مشکل لگدی ہے اللہ سونیا انہاں دی سینے دی گرا وی کھول دے زبان دی گرا وی کھول تے ناظرہ قرآن دی کلاس ہے اچھا جی ماشاءاللہ بچیاں نے ہمت کیتی ہے انہاں حفظ کر لیا کہ ماشاءاللہ ایتھے ناظرہ کلاس دی جناب کلاس ہے ناظرے دی تے حفظ دی کلاس نہیں مستقل طور تے تیرا بچیاں نے ماشاءاللہ ہمت کیتی ہے میں نہ بچیاں دے والدین نو بھی داد دینا اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں انہاں بچیاں نو اپنے والدین دی اکھاں دی ٹھنڈک بناؤ اللہ انہاں نو پورے قرآن دا حافظ بناؤ اللہ سونیا ہور بھی جننے بچے میرے سامنے بیٹھے ہیں دیکھو معصوم چھوٹے چھوٹے بچے انہاں نو نفع نقصان دا پتہ بھی نہیں لیکن دیکھو اللہ دے گھر چ بیٹھے قرآن سن رہے ہیں اللہ جنہیں معصوم بچے بیٹھے نے انہاں سارے انہاں قرآن دے حافظ بناؤ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں جڑے ویلے میرے نبی پاک بیٹھے ہوئے نہیں ایک صحابی رسول چلدا چلدا میرے نبی پاک کول آیا کہنے لگا کملی والے سونے محبوبا تانوں ایک مائی ملنا چاہندی ہے ایک وڈیری عمر دی بی بی ہے اے فکر والیاں باتاں میں ذرا پلے بنیا جے دھیان نال اے میں ذرا سنا رہا ہاں سبق موز باتاں نے جڑے ویلے آئیے بی بی سنیا جے ذرا دھیان نال میرے نبی پاک علیہ السلام نے فرمایا
فرمایا لے آؤ جڑے ویلے بی بی سامنے آئیے میرے نبی پاک علیہ السلام نے جڑے ویلے پہچانے آؤ میرے نبی پاک رون لگ پے اکھاں چوں آنسو آ گئے زاروں کی دار رون لگ پے مدینے دے اندر صحابہ نے ویکھیا محمد پاک دی داڑھی ہجوانا پڑن لگ پئی میرے نبی اپنی جگہ تو کھڑے ہوئے نے اپنی پاک مزمل والی چادر انج کندھے تے رکھی ہوئی ہے جڑے ویلے پاک مزمل والی چادر اتاری انج زمین تے بچھا دیتی جڑے ویلے زمین تے بچھائی تے جناب اس بی بی نو آکھیا بی بی ایتھے آ کے بیٹھ جاؤ صحابہ حیران نے مدینے دے اندر یہ کیڑی خوش نصیب بی بی ہے یہ کیڑی بختاں والی بی بی ہے جدے واسطے جہانہ دے سردار نے اپنی کالی جناب پاک مزمل بچھا دیتی لوگوں میں پگڑی بننی ہے اے کپڑا کوئی ویلیو نہیں ہے یہ عام کپڑا ہے جڑے کپڑے میں پہنے نے انہاں دی کوئی ویلیو نہیں عام کپڑے نے اے قاری صاحب نے کپڑے پہنے نے تسی کپڑے پہنے نے رومال تواڈے کول نے انہاں دی کوئی ویلیو نہیں لیکن جڑی کالی کملی میرے پاک نبی دے جسم نو لگی اللہ نے قرآن دا حصہ بنا دیتا ہے اس کالی کملی تو بھی صدقے جاواں میرے بزرگوں نوجوانوں ذرا دھیان کریا جی میرے نبی نے اپنی پاک مزمل والی چادر اج زمین تے بچھائی تے فرمایا بی بی ایتھے بیٹھ جاؤ صحابہ حیران ہو کے پوچھ رہے نے تے نبی پاک روئی جا رہے نے کملی والا سونیا محبوبہ یہ کیڑی خوش نصیب بی بی ہے میرے نبی نے فرمایا او میرے یارو میرے غلاموں میرے صحابیوں کی پوچھ جس بی بی دے بارے اے میری بہن شیما ہے میری دودھ والی بہن ہے رضائی بہن ہے جڑی بچپن مینوں لوریاں دیندی ہوندی سی اینی گل کہن دی دیر تے نبی پاک علیہ السلام دیاں تائیں نکل گئیاں نبی پاک علیہ السلام دیاں اکھاں پہلے ہی برس رہیاں نے میرے نبی پاک علیہ السلام اور زیادہ رونا شروع ہو گئے تے کہہ رہے نے میری یہ بہنیں بیٹھ جاؤ مدینے دے اندر نبی پاک علیہ السلام دی رضائی بہن آئی ہے دودھ والی بہن آئی ہے سکی بہن نہیں ماں جائی نہیں باپ جائی نہیں جس ماں دا دودھ حضرت شیما نے پیتا ہے اس ماں دا دودھ میرے محمد پاک نے پیتا ہے تے جہانہ دا سردار اپنی جگہ تو کھڑا ہو گیا ملتان شہر دے رہنے والوں میرے بزرگوں جدوں تانوں پتہ لگے اج فیصلہ آبادوں میری بہن مینوں ملنے واسطے آ رہی ہے اج لاہوروں میری بہن مینوں ملنے واسطے آ رہی ہے اج میری بہن لیوں آ رہی ہے اج میری بہن گجرانوالا تو آ رہی ہے اج میری بہن کاڑیوں آ رہی ہے اللہ جاندا جدھر پتہ لگے میری بہن آ رہی ہے ادھر کام تے نہ جایا کر ادھر چھٹی کر لیا کر ساری زندگی کام ہی کیتے نے تے ساری زندگی اگے بھی کرنے نے جدوں پتہ لگے وہاڑی چوک آ گئی ہے اپنی بائیک جا کے موٹر سائیکل جا کے اللہ نے گڈی دتی ہے تے لے جا کے انہوں بٹھا کے لے آیا کر تے جنے دن خوشی نہ روے رہن دیا کر تے جدوں جان لگے اپنی موٹر سائیکل دے بٹھا کے چھڑ کے آیا کر ٹکٹ اپنی جیب چ لے کے دے کے آیا کر ہو سکتا کیڑی ملاقات آخری ہو جائے ہو سکتا بہن نال کیڑی ملاقات آخری ہو جائے ٹکٹ لے کے دے کے آیا کر تے جنی دیر گڈی کھڑی رہے کول کھڑا ہو نہ بیٹھ کے سیٹ تے گلاں کردا رہیا کر تے جدوں ٹرن لگے 1000 دا نوٹ کڈ کے ہاتھ پھڑا دیا کر تے پوچھ لیا کر میری یہ بہنیں دوبارہ آن دیاں اڑیکاں کدوں رکھاؤ میری یہ بہنیں دوبارہ اپنے بھرا نوں ملن واسطے کدوں آئیں گی میری یہ بہنیں دوبارہ اپنے بھتیجیاں نوں ملن واسطے کدوں آئیں گی میری یہ بہنیں دوبارہ آن دیاں اڑیکاں کدوں رکھاؤ اللہ جاندا ہے ادھروں گڈی ٹرنی ہے بہن نے دعا والے ہاتھ اٹھا لینے نے اللہ میرے بھرا نوں کسے دا محتاج نہ کری اللہ میرے بھرا نوں انہاں دیویں ایدے کول مکے نہ ہو اللہ جاندا ہے بہن نے تینوں کی دینا ہے سارے راہ دعاواں دندی جائے گی نہ 1000 نال اونے نہ امیر ہونا ہے نہ تو غریب ہونا ہے لیکن تیری بہن نے دعا کر دیتی اللہ میرے بھرا نوں کسے دا محتاج نہ کری اللہ میرے بھرا نوں انہاں دے وی کسے دا سوال نہ کری دے کولوں رزق مکے نہ ہو اللہ جاندا جی دے لئی سکی بہن دعا کر دے اللہ نوں عرشاں دے رنگ لا دیندا ہے میرے بزرگو ہاتھ بن کے اپیل کراں گا انہاں بہناں دیاں دعاواں لیا کر انہاں بہناں نوں دب کے نہ ماریا کر جننے وی ویر بیٹھے نے میں وی بہناں والا واں تسی وی بہناں والے ہو بیٹیاں والے ہو انہاں بہناں نوں دب کے نہ ماریا کر انہاں بہناں نوں گالاں نہ کڈیا کر تیری توبن وی تیری بہن ہے جناب تیرے کپڑے استری کر کے دیوے تے تیری بہن تیری جُتی پالش کر کے دیوے تے تیری بہن دیوے اللہ جاندا ہے ویکھیا گا تسی وی بندہ اپنی بیوی نال ناراض ہوے ہفتہ دا منہ سیدھا نہیں ہوندا تے بعد آپ ہی بندے نوں معذرت کرنی پیندی آپ ہی مناونا پیندا ہے تے بہن نال جناب سویر نوں لڑ کے جانا ہے رات نوں پھر روٹی اگے رکھ دیندی ہے شام نوں لڑ کے جانا ہے تے سویر نوں پھر ناشتہ اگے رکھ دیندی ہے بہناں لے